ایہہ وی قلعہ آخری ساہواں لے رہیا، کیونکہ ایہدے اندر تہانوں جا کے دکھالدے آں، تسی حیران رہ جاؤ گے۔ تسی یقین نہیں کرو گے کہ ایہہ جیہڑا ایڈا خوبصورت قلعہ اے، اندروں کس طرح۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نویں ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر۔ ایس ویلے میں تہانوں دکھا رہیا واں پنڈ باٹھاں والا دے وچ اوہ پرانا وڈا گھر جیہڑا کہ بہت ہی قدیمی قلعہ نما گھر بنیا اے۔ ایہہ بارڈر دے اتے تقریباً آخری پنڈ، اس توں اگے دریائے راوی تے فیر پراں جیہڑا نا انڈیا دا علاقہ شروع ہو جاندا اے۔ 1947 دی جدوں پارٹیشن ہوئی تے ایتھے وی بہت زیادہ ہندو، سکھ آباد سن اور اوہناں نے انڈیا دے وچ فیر ویڈیوز بنائیاں کہ ساڈا پنڈ باٹھاں والا سی۔ تے میں سوچیا کہ اج باٹھاں والا چلنے آں، تہانوں باٹھاں والے دیاں جیہڑیاں نیں پرانیاں چیزاں کجھ ہے نیں تے اوہ وکھالنے آں۔ تے ایہہ جیہڑا میں چوک کھڑا واں، ایہہ میرے بیک سائیڈ تے نارووال نوں جا رہیا تے میرے فرنٹ سائیڈ تے جیہڑا بدوملی نوں رستہ جا رہیا تے ایہہ جیہڑا رستہ اے نا، ایہہ جا رہیا باٹھاں والے نوں۔ تے چلو باٹھاں والے دی سیر کرنے آں، تحصیل تے ضلع نارووال۔ دوستو، ایہہ میں جا رہیا واں باٹھاں والے نوں۔ میری بیک سائیڈ تے بدوملی اے اور فرنٹ تے پنڈ اے باٹھاں والا اور اس توں پراں فیر دریا تے دریا توں پراں فیر بھارتی پنجاب دا علاقہ شروع ہو جاندا اے۔ باٹھاں والا پنڈ جیہڑا نا، ایہدے کول جیہڑا وڈا قصبہ اے، اوہ سی بدوملی تے بدوملی توں بعد وڈا پنڈ باٹھاں والا سی، جیہڑا 1947 توں پہلے وی ایتھے سکول ہیگا سی تے اج وی تسی دیکھ سکدے او۔ ایہہ دیکھو سکول تے اوہدی گراؤنڈ بہت وسیع و عریض اے۔ ایہدے وچ زیادہ جیہڑے سکھ سن اوہ آباد سن اور ہندو وی سن، شاہوکار، کھتری۔ تے ایہہ جناب باٹھاں والا دا جیہڑا بیرونی ویو اے تے ایہدے اندر اک بہت ہی وڈا قلعہ نما عمارت اے، چھوٹی اٹ نال بنی، اوہ بہت پرانی اے۔ اوہدے بارے چ کوئی ایگزیکٹ کہ ہالے تک ڈیٹیل نہیں مل سکی۔ تے ہن میں اودھر ہی جا رہیا واں تاکہ تہانوں دکھاواں کہ باٹھاں والے دے وچ اج قلعہ کس حال دے وچ اے، جیہنوں کجھ لوکاں نے ایویں خواہ مخواہ تماشے سی کہ بابا نانک دے دا کوئی تعلق ہیگا اس قلعے دا، لیکن ایسا نہیں سی۔ اچھا، ایہہ جناب جدوں تسی اس باٹھاں والے دے وچ آؤ تے ایہہ پرانا درخت اک نظر آندا اوہدی رائٹ سائیڈ تے اور لیفٹ سائیڈ تے ایہہ پرانیاں عمارتاں اج وی موجود نیں، جیہڑیاں اس چیز دی گواہ نیں کہ ایتھے بہت امیر ترین زمیندار بھنڈر زیادہ رہندے ہوندے سن باٹھاں والے دے وچ۔ تے ایہہ پرانی چھوٹی اٹ نال دیوار بنی اے تے ایہہ اندر اے سکول۔ ایہہ کڑیاں دا سکول اے جیہڑا اج کھنڈر بن چکیا، لیکن ایہہ وی 1947 دی پارٹیشن توں پہلے دا۔ ایہہ جناب بہت ہی قدیمی سکول ایتھے۔ تے ایہہ گلی دے وچ آ گیا جی قلعہ، ایہنوں محلاں کہندے نیں۔ بہت وسیع و عریض رقبے چ سی، ایہدے بہت سارے حصے بن چکے نیں، لیکن ایہدا اج وی مرکزی جیہڑا دروازہ اے اوہ اوریجنل حالت چ موجود اے۔ ایہہ تسی دیکھو، بہت ہی سادہ اور خوبصورت کم ہویا۔ تے ایہدی دیواراں چھوٹی اٹ نال، پتہ نہیں کنی کو جیہڑی چھوٹی اٹ لگی اے تے دیواراں بنیاں نیں۔ ایہہ تسی دیکھو، ایہدے چ لکڑ دے روشندان، ایہہ لکڑ دے روشندان لگے نیں۔ دیکھو جی، ایہدا اندازہ کرو کہ اج وی ایہنوں کوئی نقصان نہیں پہنچیا، ایہہ لکڑ نوں کوئی گھن نہیں لگی۔ ایہہ جے لگیاں دیاں وچ روشندان، سارا چھوٹی اٹ نال بنیا۔ واہ جی واہ، کتھے گئے ایہہ لوک جیہڑے ایتھے بنا گئے نیں ایہو جیہاں چیزاں، ہیں جی۔ تے اج ایہہ وی قلعہ آخری ساہواں لے رہیا، کیونکہ ایہدے اندر تہانوں جا کے دکھالنے آں، تسی حیران رہ جاؤ گے۔ تسی یقین نہیں کرو گے کہ ایہہ جیہڑا ایڈا خوبصورت قلعہ اے، اندروں کس طرح دا اے۔ ایہہ جناب دیکھو، لکڑی دے نال پاوے بنے نیں چوگاٹھ دے اتے چھوٹے چھوٹے، ٹھیک اے نا؟ ہائے ہائے ہائے، میں اندر جان توں پہلاں تہانوں ذرا دکھا لاں نا باہروں، کیونکہ ایہدا باہر دا جیہڑا فرنٹ اے نا، اوہی اوریجنل اے۔ اندر تے میں لے کے جاواں گا ہی تہانوں۔ ایہہ کجھ عرصہ جیہڑا نا، کئی سال قلعہ سیل وی رہیا اے، ٹھیک اے نا؟ ایہہ سیل کر چھڑیا سی اوہناں نے، کجھ ایہدا مسئلہ بنیا سی، لیکن اوہ خیر غلط فہمی دی بنیاد دے وچ سی۔ جیہڑے ایہدے وچ رہندے نیں لوک، ایہہ اوہ جنہاں نوں الاٹ ہویا اے، ایہہ ایس ویلے اوہناں دی ملکیت اے، لیکن کجھ ایہدے وچ ناگزیر وجوہات آ گئیاں، جیہدی وجہ نال قلعہ سیل وی رہیا اے۔ ہن ایہہ تسی دیکھو، دیوے رکھن والی جگہ، ویکھو جی، ہن قلعہ ڈھہنا شروع ہو گیا۔ تسی نقش نگار چیک کرو جی، باقی چھڈو ساریاں گلاں۔ ایہہ دیکھو اٹاں کس طرح پروچیاں نیں موتیاں دی طرح، لیکن ہن ایہہ وی آہستہ آہستہ ڈھہہ رہیاں نیں۔ ایہہ دی بیرونی دیوار تے اس توں بعد ہن میں تہانوں لے کے جانا اندر۔ فیر اندروں تسی ایہدے ویو ویکھیو تے خود اندازہ کریو کہ کی چیز کسے بنا چھڑی اے۔ بالکل پنڈ دے درمیان دے وچ ایہہ جیہڑا نا، ایہہ ایڈا وڈا محل ایہہ جناب بنیا اے۔ کہیا جاندا اے کہ کوئی مہاراجہ رنجیت سنگھ دے دور دے وچ کوئی اوہدا درباری سی، کوئی تھوڑا بہتا اوہدا تعلق اس مہاراجہ رنجیت سنگھ دے دربار نال سی تے ایہہ اوہنوں بنا کے دتا گیا سی، ایہہ اوہدا اے۔ لیکن اوہدی زیادہ ڈیٹیل انفارمیشن نہیں حاصل ہو سکیاں۔ ایہہ دیکھو دروازہ، تے دروازے تے پھل بنے نیں، لکڑ دے ہی بنے نیں۔ ایہہ چگاٹھاں، کوئی اندازہ کرو کتھے ہوئے گا ایس ویلے اوہ ترکھان ہے جی، جیہڑا چگاٹھ بنا گیا۔ صدقے جائیے اوس ترکھان دے وی۔ ایہہ دیکھو، وارے وارے جائیے جی۔ دوستو، یاداں ہی رہ گئیاں۔ ہاں جی، لوکی نہیں، یاداں ضرور چھڈ گئے نیں۔ اندر چلدے آں۔ ایہہ سامنے دیکھو جی تسی، پہلاں تہانوں ایہہ میں وکھا لاں، ایہہ اک کنڈا لاک کرن واسطے لکڑ دا ایتھے ارل لاندے ہوندے سن۔ تے ایہہ جناب اتے تسی دیکھو، اچھا، ایہہ دیکھو نا، سارے برآمدے تے کمرے سن، ایہدے کول تقریباً کوئی 15-20 کمرے سن۔ موٹا موٹا حساب لائیے تے 15-20 کمرے سن برآمدے۔ اس توں علاوہ ہن وچ جناب جنہاں نوں الاٹ ہویا، اوہناں نے ایہنوں حویلی دے طور تے استعمال کیتا تے چھتاں ایہدیاں جیہڑیاں نیں اوہ ناقابل استعمال سن، ڈگ رہیاں سن، لہٰذا اوہ ختم کر دتیاں گئیاں نیں تے دیواراں باقی نیں تے یا وچ فیر ایس ویلے مجھاں گائیاں بچیاں نیں تے باقی چیزاں ہولی ہولی ختم ہو رہیاں نیں۔ اور میرا خیال ہے بہت جلد ایہہ جیہڑیاں چیزاں نیں ایہہ وی ختم ہو جان گیاں تے ایتھے فیر جیہڑی نویں تعمیرات اے اوہ کر دتی جائے گی۔ تسی اندازہ لاؤ ایہدا ویکھ کے کہ کنا کو وڈا رقبے دے وچ بنایا گیا ہوئے گا۔ اج لوکاں کول پیسہ آئے تے لوکی شہر توں باہر چلے جاندے نیں، کھلی جگہ تے مکان بناندے نیں، کوٹھی بناندے نیں۔ اودوں لوکی اندر آ کے مکان بناندے ہوندے سن۔ تے ایہہ جناب چھوٹی جیہی ویڈیو سی، امید ہے تہانوں اچھی لگی ہوئے گی۔ اورنگزیب نوں اجازت دیو، رب راکھا۔